السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ اور اک نئی ویڈیو نال تہاڈی خدمت چ حاضر۔ ایس ویلے جیہڑی تسی ایہہ منظر ویکھ رہے او، ایہہ نیں کلاس والا دے، تحصیل پسرور، ضلع سیالکوٹ دا چھوٹا جیہا قصبہ، لیکن تاریخی اہمیت دا حامل اے۔ تے ایتھے جناب سکھ سرداراں دا انگریز دور دے وچ بڑا اثر و رسوخ سی۔ جناب سردار بھگوان سنگھ ہوری، فیر رنبیر سنگھ، فیر سردار جگت سنگھ، تے ایہدے علاوہ بہت سارے ایسے ناں نیں جنہاں نے ایتھے، جنہاں نوں اعزازی مجسٹریٹ دے اختیارات سن اور اوہناں کول ہور وی لاتعداد طاقت سی، اختیارات سن، تے اوہناں نے ایتھے عدالتاں، کچہریاں تے قید خانے سارا کجھ بنایا ہویا سی۔ اک میں ڈیٹیل پوری ہسٹری دی ویڈیو الگ نال بناواں گا، لیکن ایس ویڈیو چ صرف تہانوں دساں گا کہ اوہ عمارتاں جیہڑیاں نیں اج کس حال دے وچ نیں، جیہڑیاں ایتھوں دے باجوے سرداراں نوں جیہڑا نا اوہ ملیاں سن اور ایتھے اوہ اپنا رہائش گاہواں وی اوہناں بنائیاں ہوئیاں سن، تے اوہ ساریاں چیزاں اج کس حال دے وچ نیں۔ ایہہ جس طرح محل دے نہیں ہوندے اوہ ہیگے۔ ایہہ دیکھو جناب، تن چار منزلہ عمارت۔ سانوں ایتھے مقامی لوکاں نے دسیا کہ ایہہ پورا محلہ جیہڑا نا، پورا محلہ ایہہ اک ہی جیہڑے سردار نیں اوہناں دا ہی ہوندا سی، اوہناں دے خاندان آباد سی اور ایہہ ساریاں بلڈنگاں پرانیاں ایتھے ہر طرف ہوندیاں سن، جو گو کہ ہن بہت ساریاں نویاں تعمیرات ہو چکیاں نیں، لیکن ایہہ کجھ نشانات اج وی باقی نیں۔ واہ جی واہ۔ چھوٹی اٹ جی، ایہہ پتہ نہیں کنے کوئی کروڑاں دی اٹ لگی ہونی اے۔ ایہہ سالاں چ، کئی سالاں چ بنیا جی، ایہہ تے بڑا وڈا نظام۔ تے طاہر بھائی، ایہہ تے جیہڑا ہیگا، ایہہ تے پیور چھتاں نیں جیہڑیاں نا، دیاری اوہی نیں نا؟ ہاں جی۔ تے ایہہ ویکھو جی دروازے، ماشاءاللہ، کیا بات اے۔ اج کل تے ایہو جیہی لکڑ ہی نہیں لبھدی، تاں ہی بچے نیں نا۔ ہاں جی۔ اچھا، تے کوئی کنڈا جیہڑا لگا وچ، ایہہ لکڑ دا ہی نا؟ لکڑ۔ ایہہ کلمپ جیہڑا ہے نا، ایہہ لوہے دا۔ آہو، تے لیکن ایہہ وچ لکڑ دے بنیا دا سارا وچ۔ ایہہ لکڑ دا بنیا۔ ایہہ دیکھو جی، اج کل تاں کوئی سائنسدان بنا سکدا۔ کنا وزنی کنڈا ہیگا۔ ایہہ دیکھو جی چھت۔ ایہہ بھائی دیکھو۔ تناں گٹھاں توں وی زیادہ چھت جیہڑی ہے نا۔ ہاں۔ یعنی کہ ایہہ پورے کمرے دے وچ جیہڑا نا بالے نیں لمے لمے پائے تے شتیر کوئی نہیں ہیگا۔ شتیر کوئی نہیں۔ تے ایہہ ویکھو نا، ایتھے کنی، ایہہ چھوٹی اٹ توں وی کوئی چھوٹی لگن ڈئی اے۔ نہیں، ہے چھوٹی، اوہی ٹائل۔ اوہی ہے نا جیہڑی ہیگی نانک شاہی۔ ایہہ ٹائل مال۔ واہ جی واہ۔ تے ایہہ جناب، ایہہ تے میرا پرانی ہیگی نا؟ پرانی۔ پرانی دیوار اے۔ پلستر کیتے نیں۔ آہو، ایہہ جیہڑا، ایہہ دیکھو جی چگاٹھ کڈی ہیگی اے۔ دیکھو جی یاداں ہی رہ گئیاں جنہاں دیاں ہے سن، لیکن ایہہ وی کہ چلو۔ کڈی موٹی تے کنی سالڈ ہیگی اے جی۔ واہ۔ کیا بات ہے۔ ٹرالیاں تھک گئیاں ہن، ڈھو ڈھو کے۔ میں اک جگہ دیکھیا تے اوہناں آکھیا جی اسیں مزدور ساڈے تھک گئے نیں۔ ہاں جی۔ اسیں مزدوراں نوں آکھیا کہ تسیں تے دیہاڑیاں لئی جا رہے او، تسیں کیوں تھک گئے او؟ کہندے جی اج 15 دن ہو گئے نیں، ساڈے کول پتہ ہی نہیں لگدا کہ اسیں چکیا کی اے تے پیا کی اے۔ واہ جی واہ۔ اچھا، ایہہ سارا ایریا جیہڑا نا، ایہہ اینا کو پرانا ہے۔ آہو، ایہہ جی محل the area سی سارا۔ واہ جی واہ۔ تے ایہہ اج وی میرا خیال چھوٹیاں اٹاں جیہڑیاں نا موجود نیں۔ موجود نیں۔ کیا بات ہے جی۔ ویکھو جی، ایہہ ہلے پورا محلہ وچ نو ڈاؤٹ کہ نویں بن گئے نیں، لیکن اج وی پرانیاں ایتھے ویکھو تے یادگیریاں۔ تے ایہہ کھڑکیاں جیہڑیاں نیں جی، ایہہ اوہی اوریجنل ہی؟ جینوئن۔ جینوئن جی، واہ۔ کیا بات ہے۔ ایتھے جی ایہہ ہلے وی باقیات موجود نیں، سمادھیاں تے کجھ ایہناں چ مندر نیں۔ ایہہ اج وی ایتھے موجود نیں، لیکن گو کہ ہن آہستہ آہستہ ختم ہو رہیاں نیں، وقت دے نال نال ڈھٹھ رہیاں نیں۔ تے ایہہ اج وی کلاس والا دے وچ اوہناں دے آثار موجود نیں، ایہہ تسیں دیکھ سکدے او۔